اللہ دا واسطہ میں دے کے کہنا لوگو ساڑی دعوت دے غور کرو ساڑی فرقہ وریت تو بالا پر دعوت ہے اللہ دی قسمیں میں ممبر تے چڑھ کے تواڈی سارے بندیاں دی خیر جانا جے اہل حدیث ہو تو تد بھی میری گل سنو جے بریلوی ہو تو تد بھی میری گل سنو جے دیوبندی ہو تو میرے بھائی ہو تد بھی میری گل سنو اللہ دا واسطہ میں تواڈے سامنے اللہ دا قرآن پڑھنا میں تواڈے سامنے پیغمبر دا فرمان پڑھنا اللہ دی قسمیں جے اپنا ایمان بچانا چاندے جے اپنی قبر دی ٹھنڈک چاندے جے پیغمبر دے ہتھوں جو جامع حوض پینا چاندے جے قیامت والے دن اپنے اللہ دا دیدار کرنا چاندے جے اپنے اللہ دے سامنے ہو کے اپنے اللہ دا دیدار کر کے جنت دے اٹھے دروازے کھلوانا چاندے جے جنت دے اندر اللہ دے پیغمبر دا ساتھ چاندے جے شہداء دا ساتھ چاندے جے صالحین دا ساتھ چاندے جے نیکاں پاکاں دا ساتھ چاندے جے پیغمبر دے آل بیت ازواجات دا ساتھ چاندے جے پیغمبر دے بنات بنید دا ساتھ چاندے جے حضرت امام بکر دا ساتھ چاندے جے امام جعفر صادق دا ساتھ چاندے جے امام زین العابدین دا ساتھ چاندے جے امام موسیٰ کاظم دا ساتھ چاندے جے امام تقی نقی حسن عسکری دا ساتھ چاندے جے پیغمبر دے خانوادے دے لوگاں دا ساتھ چاندے جے اللہ دا واسطہ دے کے کہنا ریاکاری تو دور باغیے اللہ دا واسطہ دے کے کہنا دکھلاوا نہ کریے اللہ دی قسمیں میں کئی ایک پیغمبر دے خانوادے دے لوگاں دے بارے پڑھے ہیں حضرت امام بکر دے بارے پڑھے ہیں حضرت موسیٰ کاظم دے بارے پڑھے ہیں انہاں رب دے کولو عمل کر دے رون دے انہاں جدو عمل کر دے تے رب دے کولو رو رو کے دعاواں کر دے تے فرمایا کر دے ربنا تقبل منا اللہ قبول کرنے والا تو ہے اللہ ہمت بھی تو دیتی ہے اللہ طاقت بھی تو دیتی ہے اللہ جے تیرے طاقت نہ ہوندی اللہ جے تیرا خلوص نہ ہوندا اللہ میں عمل نہیں کر سکتا بلکہ میں اللہ دے قرآن دے اندر پڑھیا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام بیت اللہ نو بنا رہے نے آخری بات اللہ دا واسطہ دے کے کہنا توجہ نہ سننا انج حضرات میں اللہ دے قرآن اندر پڑھے ہیں بالٹے بھی چک دے اور طرح طرح دے پتھر بھی چک دے حضرات ایک گارا بھی چک دے اپنے ہتھاں دے نال لاؤندے بیت اللہ نو بنا رہے نے تے بناندیاں ایک دعا کر رہے نے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم ویکھ لے ویریا کی شک کر سکنے تو خلیل اللہ دے دل دے بارے کی شک کرنا ہے نہ دے اخلاص دے اندر کی شک کرنا ہے نہ دے نیکی تقوی طہارت للہیت دے اندر اللہ دی قسمیں پھر بھی دعا کر دے اللہ میں عمل تے کر لے اللہ قبول کرنے والا تو ہے اللہ تو ہی قبول کرنا ہے آؤ لوگو پھر ساڑی دعوت کی ہے ریاکاری تو نکلیے دکھلاوے تو نکلو تے اللہ دے قرآن پاک اندر کی فرمایا قل انما انا بشر مثلکم یوہا الی انما الہکم الہ واحد فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا